قربان نے جناب فل پچھوں مینوں ننگا ویکھیا۔ اوہ کس طرح ویکھیا، میں تہانوں دسنا۔ تھوڑے دن پہلے جناب میں بابر صاحب نوں فون کیتا، "السلام علیکم۔" اوہنے کہیا، "جی سر۔" میں، "کوئی لڑکا فری ہے؟" میں کہیا، "جی ہے، فری ہے۔" میں بھیج دے رہائش تے۔ رہائش تے اگے جناب قربان سوہنے نوں بھیج تا۔ میں جی، "قربان صاحب پھڑو، سٹینڈ تے آؤ، چلیے۔" سببی گل ہے کہ اس دن میں سوٹ وی چینج نہیں کیتا تے پرانا سوٹ پایا دا ہے۔ اسیں تر پئے آں لینو لین۔ ہلے اگے گئے آں تے اگے جناب کسے نے تھک سٹے دا۔ تھک سٹے دا، کوئی ٹینشن نہیں۔ ایتھے اس طرح کر کے سوراخ بنے دا تے سوراخ دے بالکل لاگے سٹے دے۔ تے میں تے ایہہ تبصرہ کرن ڈے آں کہ کسے بندے دا نشانہ غلط ہیگا، ایہہ سوراخ دے وچ کیوں نہیں ڈگیا؟ اسیں اپنے حساب نال دیکھن ڈے آں۔ تر کے دور نکل گئے۔ دور جناب اک بیری دا درخت سانوں پسند آ گیا۔ اسیں کہیا جناب بیری تے چڑھ کے نا، ہیں، بیری تے چڑھ کے ویڈیو بنانی ہے۔ اوکے کرو، میں کہیا۔ ارے بیری لاگے پہنچے تے بندہ اک ہور آ گیا۔ اوہنے کہیا، "سر، ایتھے ویڈیو نہ بناؤ، ایتھے تے سپ ہیگا۔" میں فل ڈردا، میں کہیا، "قربان آ چلیے۔" تے قربان فل بہادر، اوہنوں پتہ ہے کہ کوئی گل نہیں، ایہنوں لڑنا، کیہڑا مینوں لڑنا۔ ہیں؟ قربان کہندا، "نہیں سر، آپ سکون سے چڑھیں، بنائیں۔" میں جناب پشوری جتی پائی جے، انج کر کے میں اتے چڑھیا، پیر میرا لڑکیا، اینا کو باہر نوں کھنگ نکلے دا سی۔ انج کر کے میں لڑکیا تے میں کھنگ تے ٹنگو گیا انج کر کے میں ہوا چ اس طرح۔ ہن فل میرا تراہ نکلیا۔ خیر، بڑی مشکل میں اس کھنگ توں تھلے اتریا تے دیکھیا تے پچھوں ساری شلوار پاٹی دی۔ لیکن میں دھن دا پکا، میں نا کوئی گل نہیں، جیہڑی پاٹن والی شے سی اوہ بچ گئی ہے، شلوار ہی ہے۔ پروگرام میں کہیا شلوار ہی ہے۔ ہن وی میں کوئی گل نہیں۔ میں فیر قربان نوں پچھیا، میں کتے کیمرہ آن تے نہیں؟ میں کہیا، "سر، کیمرہ آن نہیں۔" میں، "اچھا، اوکے کرو، چلو کیمرہ تے آن نہیں۔" میں جناب فیر بڑا اوکھا درخت تے چڑھیا۔ ساڈے ماڑیاں دے نصیباں چ جناب درخت درخت تے چڑھنا لکھیا دا، اسیں کتے ہور کتے چڑھ جانا۔ ہیں بھائی، میں درخت تے جدے چڑھیا، اتوں مینوں ڈر کہ سپ آ جانا، اتوں جناب ساری شلوار لیرو لیر، اتوں ایہہ کیمرہ مین۔ انج کر کے میں بہہ کے تے شلوار نوں انج کر کے بھوا کے نا، جیہڑی ساری پاٹی دی سی، کہ کسے نوں پتہ نہ چلے، ویڈیو بنائی آ۔ ہن واپسی آنا مشکل سی۔ واپسی تے جناب میں سٹینڈ پھڑے دا، اگے اگے ترن ڈیا۔ ایہہ مینوں عزت دین ڈیا اپنے ولوں، بلکہ شاید مینوں لگا کہ عزت دین ڈیا۔ پورے رستے چ ادھا جیہا پچھواڑا تے ادھا جیہا پٹ ویکھدا ہی میرا آیا تے ہسی جان ڈیا۔ او بابا، ادھے کو رستے چ مینوں احساس ہویا کہ ایہہ تے بابا لے دے جائے گا، ایہہ تے اندر تک جھانتیاں ماردا پیا۔ ہیں؟ ایہہ تے کل نوں میری عزت نہیں کرے گا کہ سر میں ویکھیا اوتھے کہ دو تل وی ہے نا، میں تے لے دے جائے گا۔ میں ایہنوں ترلا کیتا، میں عزت اپنی جگہ، توں اگے تر، میں تیرے پچھے ترنا۔ ہیں؟ اوہ بھائی فیر اگے اگے آیا۔ اس توں بعد ایہہ آ گیا ایتھے۔ ایتھے آ کے تے بابا جی ایہہ کلا ہی ہسدا رہیا۔ 3 دن۔ 3 دن کلا ہسدا رہیا کہ جناب میں باس دی سکی جیہی ویکھ لئی ہے۔ ہیں؟ تے وڈی گل، سب توں نیک بندہ ایہہ ہے۔ ایہہ مینوں تسلی دین ڈیا ہے کہ سر شکر کرو تسی نواں سوٹ پا کے نہیں گئے دے۔ ایہہ نہیں کہن ڈیا کہ بابا تیری ساری پھٹ پھٹ گئی آ، لیرو لیر ہو کے واپس آیا۔ نہیں، بڑی چنگی گل ہے، توں پرانا سوٹ پا کے گیا سی۔ میں جی اوہ سمجھدار آ۔ حوصلہ ہو گیا تھوڑا۔ ایہہ گل سن کے حوصلہ بڑا ہویا۔ اس واسطے کل پرسوں فیر ویڈیو بنا کے تے فیر مینوں کی کہندا ہے، "سر آؤ بیریاں ول چلیے۔" میں نہیں، میں ایتھے ہی ٹھیک ہاں۔ ایہہ روڈاں دے کھیتاں چ بنا لاں گا میں، میں اودھر بیری ول نہیں جاندا۔ کی گل استاد جی؟ لو جی، خوش رہو، آباد رہو، جتھے مرضی رہو۔ کلفی 1 روپے دی، 2 روپے دی، 3 روپے دی تے 4 روپے دی تے 5 روپے دی، جب ہم چھوٹے تھے۔ اب تو کلفیاں نہیں آندیاں 1-2 روپے دی۔ ہن سب توں سستی کلفی کنے دی ہے؟ چلو جاؤ، اپنے پلیوں کھاؤ، خوش رہو۔ شکر ہے۔